جی؟ میرا نام علی رضا جی۔ اچھا، علی رضا بھائی، ایہہ دسو کہ ایہہ جیہڑے تسی ماڈل بنا رہے آ، جی بھائی جان۔ تے ایہدی کنی کو قیمت لے رہے آ؟ کوئی گاہکاں واسطے لیس وی ہیگا؟ ایہہ گاہکاں واسطے بالکل لیس ہیگی اے، کیونکہ اسی ایہناں نوں گفٹ طور تے دے رہے آں۔ لیکن جیہڑی اسی اپنی شاپ تے دیندے آں، اوتھے اسی ڈبل ریٹ تے دیندے آں۔ ایہناں نوں اسی جیہڑے ساڈے کول آ رہے، اسی تھوڑا جیہا مارجن رکھ کے ایہناں نوں دے رہے آں کہ صرف اک گفٹ طور تے، کہ ایہہ ساڈے کول ناراض ہو کے نہ جان۔ ٹھیک۔ ایہہ مہمان ساڈے کول آئے نیں، ایہہ ساڈے کول ناراض ہو کے نہ جان۔ اچھا، اپنے کول کیہڑی کیہڑی ورائٹی دا تسی پرنٹ کردے او؟ ساڈے کول مختلف چیزاں نیں، ہر سائز the frame اے، مگ اے، شرٹ اے، موبائل دے اتے تصویر لگائی دی اے۔ ٹھیک۔ اچھا، تے جیہڑے ہور جیہڑے ہیگے آ، انڈیا توں مہمان جیہڑے آئے آ یاتری، اوہناں نے وی تہاڈے کولوں خریدے؟ جی جی، ماشاءاللہ، بہت سارا سامان بیچا ہے ہم نے، 3 دن ہو گئے سٹال لگایا ہوا ہے۔ صبح رات، دن رات محنت کر رہے ہیں انشاءاللہ۔ اچھا، تو یہ دکان کتنے دن رہے گی یہاں پہ؟ یہ انشاءاللہ 3 دن رہے گی جی۔ اچھا، میلے کے دنوں میں رہے گی؟ 3 دن سر۔ بہت بہت شکریہ۔ جی۔